نبی عطا کیتا جہاں اللہ پاک نے عرشہ تے قسم چاہیاں او نبی عطا کیتا جناب حضرت عیسیٰ علیہ السلام پنگھوڑے دے وچ بیٹھے معصوم ہیں اٹھی باندھن عرض کرے تے لوگوں میری ماں تے بہتان نہ لاؤ میں بھی پاک ہاں میری اماں بھی پاک ہے میرے تو بعد او نبی آمنا ہے جہاں عرشہ تے نا احمد ہوسی فرشہ دے محمد ہوسی جہاں نا جا قسمہ مولا چاہیا جننا جا قسمہ جننا جا قسمہ جننا جا قسمہ مولا چاہیا انسان جیدہ نتیا گوایا انسان جیدہ نتیا گوایا انسان جیدہ نتیا گوایا ہو زہرا دا بابا سادہ نبی سادہ نبی اس پہ آتوں اللہ پاک نے وہ نبی عطا کی دے جہاں جنگل دے حیوان جنگل دے شیر حضور پاک دی بکری لکیندن بکری لکا دی دی تو عادت سادہ نبی دیا اے جنگل دے شیروں میری بکری کیوں لکائی وے جنگل دے شیر اپنی زبان دے وچ عرض کھڑے کرندن دے آدھے کرنے سونے دے نادی بکری لکاؤں جا سونے دے نادی سونے دے نادی سونے دے نادی بکری لکاؤں جا آسن چھوڑا من بہانا بڑھوں جا آسن چھوڑا من بہانا بڑھوں جا آسن چھوڑا من بہانا بڑھوں جا او زہرا دا بابا سادہ نبی سادہ نبی کل انبیاء تو بادشاہ جائنا انبیاء تو بادشاہ محبت لڑا کو جو سبحان اللہ میں پہلے عرض کی تھی میں عبادت سے مل کے پڑھ رہا کیونکہ میں کو بھائی سراج معصوم صاحب فرمان کیتے میں حاضر تھی ہاں انشاءاللہ تو سجدہ کو خوش کرنے واسطے آپ نے نبی دا ذکر کرنا کھڑا تو آکو تو صاحب اللہ پاک نہیں ہو نبی عطا کی تھی ایک کمہ بٹھری یہود نے تو آدھے تو سارے نبی دی ذات کلمہ نہیں پڑھنا چاہتی دل وچ سوچے دیے اتھا مجبور تھی کہ کلمہ پڑھنا پوسی وطن چھوڑ گنڈی بجے دیے شامر دی اوقات نہیں تو آدھے تو سارے نبی آیا مزدور بان کے آیا وہاں گنڈی چاہتی سیر پہ رکھی منزل مقصود تے پجایا او نبی جاملے گنڈی لے دے اما بڑھڑی آدھیے اے جوانا اے مزدورا دسا تیری مزدوری چاہے اپنا تعارف کرا تو آدھے سارے نبی عرض کریں دے اما میں مزدوری گھنا لالا نہیں میں اوہو جوانا جہاں دینا تے تو کلمہ نہیں پڑھنا چاہتی اما بڑھڑی ہاتھ بڑھی دیے تیارز کریں دیے اے میں بھول